قاسم علی شاہ اک بڑے اچھے لیکچرر نیں، اوہناں نے بڑی سوہنی مثال دتی۔ اوہ کہن لگے، میں انگور لینے سی تے میں ریڑھی والے کول، میں کہیا انگور چاہیدے نیں۔ اوہنے کہیا جی دو قسم دے نیں، اک ہے جیہڑے تھلے ٹٹے پئے نیں ایہہ، تے اک ہے نال گچھے والے نیں، تے ریٹ we علیحدہ علیحدہ ہے۔ میں کہیا جیہڑے تھلے گرے نیں، جنہاں دی ڈھیری لائی، اوہ کنے؟ اوہ کہن لگا جی مثال دے طور تے 40-50 روپے کلو، جیہڑے گچھے نال نیں اوہ 120 روپے کلو۔ ہین اوہ وی انگور، جیہڑے گچھے دے نال لگے نیں ہین اوہ وی، ریٹ the ادھو ادھ نال وی زیادہ فرق۔ کہن لگے میں حیران ہو گیا بھئی ایہناں the rate اینا کم کیوں ہو گیا؟ اس وقت اوہ ریڑھی والا کہن لگیا کہ ایہہ رشتے داراں توں علیحدہ ہو گئے، الگ ہو گئے نیں۔ اگر ایہہ گچھے دے نال ہوندے، ایہناں دی قیمت وی 120 روپے کلو ہونی سی، لیکن ایہہ گچھے توں ہٹے، قیمت کھو بیٹھے۔ ایہو ہی دوستو بندیاں دی مثال ہے، رشتیاں دی مثال ہے۔ اج اسی آودے رشتے داراں توں دور ہو جاواں گے، کوڈی مل نہیں پینا۔ اس واسطے حضور ارشاد فرماندے نیں، لا یدخل الجنۃ قتات، رشتے توڑن والا جنت چ داخل نہیں۔